بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. انتہائی عزت والی ہستی, امیر جماعت اہل سنت حضرت قبلہ سید مظہر سعید شاہ صاحب قاضی دامت برکاتہ قدس علیہ, شیخ الحدیث حضرت قبلہ سید محمد ارشد سید شاہ صاحب قاضی دامت برکاتہ قدس علیہ, میرے انتہائی محبوب قبلہ سید طاہر شاہ صاحب قاضی دامت برکاتہ قدس علیہ, صاحبزادگان رضا ربانی صاحب, میاں صدام صاحب, علماء کرام, بڑی کثیر تعداد اتھا موجود ہے. اساں سارے قبلہ قاری محمد عمر سعیدی صاحب رحمت اللہ علیہ تعالیٰ, اللہ تعالیٰ انہیں دے قبر جو تے کروڑا رہندا, انہیں دی کلخانی دے اجتماع وچ حاضر سے اور تقریر تے قبلہ ارشد سے نے جو فرما دی تھی الحمدللہ, اندے بعد تے بالکل جائش کوئی نہیں کیونکہ حکم تھے تے چند کلمات. میں بھی کیونکہ میرا بڑا پیار ہاتھ کاری سکتا ہوں اور میں کو یہ بھی پتا ہے کہ او حضور غزالی زمان دے نال بڑے قرب رکھنے والے, گھرانے نال بڑے قرب رکھنے والے اور اپنے مرشد کریم دے نال, جویں حضرت خواجہ فرید سے فرمایا نا کہ پیر مغاں ہے خاص طبیب, اور میں انہیں کو ہمیشہ مختلف پروگراموں دے نال وچ انہیں دے نال ملاقات تھی دی ہے, میلاد پاک دے وچ تے انہیں کو اپنے شیخ دے گھرانے واسطے اور اپنے شیخ واسطے وہ بالکل ہی نہیں سمجھتے ہیں کہ پیر مغاں ہے خاص طبیب اور ایک ایسا عاشق رسول جنہیں ساری زندگی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کریمہ کا ساری زندگی آپ دے عشق وچ گزاری ہو اور ساری زندگی آپ دی محبت وچ گزاری ہو اور ساری زندگی اپنے شیخ دی خدمت وچ گزاری ہو اور پرہیزگاری دا عالم بھی اے ہے کہ ارشد سنگھ فرمیندے پین کہ انہیں ذمے کوئی نماز فرضی بھی نہ ہو گئے تو میں سمجھتا ایسے لوگ جنہیں دنیا دے وچ رخصت تھی نا انہیں دی وجن دا یقیناً دکھ, حضور خواجہ صاحب فرمیندے وطن بیگانے وال نہیں آونا, یاد کی تم دلدار پارو ڈستی جھوک را جھڑ دی کیوں را سا اوروا, جرے ویلے تنبیہ آوے کے پروردگار دے طرفو والی دنیا تو رخصت تھی کہ وجنا تم دے تے انہیں کیونکہ ساری زندگی کریمہ کا دے شان دے وچ سنا خانی کیتی ہے, کلام پڑھ دیا بڑا سونا دل دے اثر رکھنے والا کلام, اور جب میں لاہور اس سے ہم بابا جی دے خطاب میرا اٹھا میں پتہ لگا, میں اچانک فیس بک نہیں اٹھاتے پتہ لگے کہ قاری عمر صاحب وفات کر, میں خود بھی حضرت صاحبان نال تو انہیں دا انتہائی قرب ہا, حضرت مظہر سنگھ دے نال, حضرت ارشد سنگھ دے نال, طاہر سنگھ دے نال, حامد سنگھ دے نال, یہ پورے گھرانے دے نال میرے دے نال انہیں دے نال کنے کنے ملاقات تھی دی, یقین جانو میں کو بھی انہیں دے وصال اور انہیں دے وفات دا بڑا گہرا اثر میرے دل دے کافی ٹائم رہ گئے ہون بھی رہ گئے, اور ایسے لوگ جنہیں ضرور دنیا تو رخصت تھی وجن مارو جلدی بھول دے بھی کوئی نہیں. دوستو میں انہیں دے گلخانی دے انہیں دے سردہ دے برستے دعا گو ہاں, اور حضرت سبان مذہب سے ہی واسطے خاص طور پر انتہائی عزت والی ہستی ہے اور میں انتہائی قلبی طور سے سمجھتا ایک گال کے جس ٹائم پاکستان دے مختلف درگاہیں کو اوقاف نے آ کے ٹیک اوور کر کے جاتے والا اٹھا وہ جنہیں بزرگ کے رہے کہ علمی رنگ ہا وہ بڑا متاثر کیا, غزالی زمانے الحمدللہ آپ نے ملتان کو مرکز بنا کے مدینہ الاولیاء کو مرکز بنا کے وہ جرا علمی ایک سلسلے دے وچ رکاوٹ آئی
अल्हम्दुलिल्लाह उनको ऐसा जारी और सारी किया कि पूरी पाकिस्तान दे दुनिया दे मुख्तलिफ ममालिक दे विच और हर जगह दे उत्ते खसूसन अकाबरी ने अहले सुन्नत जिथा भी वजो जेरे दर्स वजो जेरे इलाके वजो जेरे खिते वजो और बिलखसूसी मस्जिद दे विच हर एक जाते हजरत साहब दा फैज़ याफ्ता आलम दीन कारी मुख्तलिफ मदारिस और मसाजिद दे टकर दे और दीन की अजीम खिदमत हुंदी और मैं दुआ को हमें तो मदरसे भी वो दराजी उम्र वास्ते हमेशा दुआ करें ना मैं और हजरत अरशद सईद जरा इदारा कायम कीते मैं हली वनते हाजरी तरीन थी लेकिन मेरे को पता लगे अल्हम्दुलिल्लाह वो भी अहले सुन्नत एक बहुत बड़ा मरकज मुल्तान विच तामीर सिला और जितना हजूर दे गुलाम तरबियत गिनन जितना हजूर दे गुलाम फैज गिनन जितना हजूर दे गुलाम परवरिश पावे जितना हजूर दे गुलाम